محمد علی خضر تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ اک نواں پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ امید کرنا کہ میرے سارے دوست خیر و عافیت نال ہوسن، تندرست ہوسن، خوش باش ہوسن، ہسدے پئے ہوسن، وسدے پئے ہوسن، اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ روزانہ دی طرح اک بالکل نویں براڈ دے نال میں تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ اور اج دی براڈ دے وچ وی گلاں باتاں ہونیاں نیں رسماں دیاں، رواجاں دیاں، ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں، کوئی تیریاں گلاں، کوئی میریاں گلاں۔ اور گالاں دی توں مینوں منہ کڈھ تے میں تینوں گھروں کڈھاواں، ایہو جہی گل کوئی وی نہیں آنی جناب۔ جتھے تیکر میری آواز جا رہی، جیہڑے لوگ سن رہے ہو، امید ہے کہ تسی وی خیر و عافیت نال ہوسن۔ جیویں کوئی دوست تشریف لے کے آؤندا ہے اور آ کے مینوں دسدا ہے کہ آواز کس طریقے دی آ رہی ہے، آواز ٹھیک آ رہی ہے یا نہیں آ رہی، تے جناب باقاعدہ طور تے اللہ دی بابرکت نام توں اج دی براڈ دا آغاز ہو جائے گا، جیہدے قبضہ قدرت تہاڈی تے میری جان ہے، جیہڑا 70 ماواں جتنا پیار کردا ہے اور پتھر وچ پئے کیڑے نوں رزق دیندا ہے۔ تے جناب اج دی براڈ دا آغاز ذکر حسین دے نال جناب میں کر رہیا۔ انشاءاللہ تعالیٰ تسی سنو گے تے تسی لطف اندوز ہو جاؤ گے۔ حسین ابن علی اتے شہادت ناز کردی ہے، عبادت ناز کردی ہے، امامت ناز کردی ہے، عبادت ناز کردی ہے، امامت ناز کردی ہے۔ حسین ابن علی نے عاشقی دی انتہا کیتی، حسین اتے میرے رب دی مسیت ناز کردی ہے۔ حسین اتے میرے رب دی مسیت ناز کردی ہے۔ حسین ابن علی انسانیت دی آبرو رکھی۔ حسین ابن علی انسانیت دی آبرو رکھی۔ حسین ابن علی اتے سعادت ناز کردی ہے۔ حسین ابن علی عظمت ودھائی ابن آدم دی۔ حسین ابن علی اتے فراست ناز کردی ہے۔ حسین ابن علی اتے فراست ناز کردی ہے۔ حسین ابن علی، حسین ابن علی ڈر خوف باطل دا مٹا دتا۔ حسین ابن علی اتے صداقت ناز کردی ہے۔ حسین ابن علی واحد بہادر اس دنیا دا۔ حسین ابن علی اتے شجاعت ناز کردی ہے۔ حسین ابن علی دسیا جیویں قرآن دا پڑھنا، حسین ابن علی اتے تلاوت ناز کردی ہے۔ حسین ابن علی توقیر بخشی ہے حیاتی نوں۔ حسین ابن علی اتے رسالت ناز کردی ہے۔ حسین ابن علی نوں روح میری دا سلام ہووے۔ حسین، شکریہ جتنے کہ احباب براڈ تے تشریف فرما ہو رہے ہو۔ جناب امام عالی مقام دے نام دے نال اج دے جناب براڈ دا آغاز ہو گیا۔ جیہڑے لوگ تشریف لے کے آ رہے ہو، تہانوں جی آیاں نوں، خوش آمدید، بے پناہ شکریہ۔ تسی میری براڈ تے آندے ہو اور آ کے تسی جناب روزانہ پروگرام دا حصہ بندے ہو۔ پروگرام روزانہ پاکستانی ٹائم دے مطابق میں جناب پہلے 8:30 وجے لے کے آ رہیا ساں، ہن میں 8 وجے لے کے جناب پروگرام تہاڈی خدمت وچ حاضر ہویا کراں گا۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اگر ٹائم لگے تے جناب اوہنوں وی جا کے وزٹ ضرور کر لینا۔ اوہدے اتے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، خواباں دی تعبیر ہوندی ہے، اور اس توں علاوہ ریمڈیز دی ویڈیو ہوندیاں نیں اور کافی انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں خیال ٹی وی تے۔ اس توں علاوہ اپنا چینل ہے، اردو سپیکنگ چینل ہے خیال ٹی وی، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ غالباً 6 سال ہو گئے نیں دوواں چینلاں دے اتے ورک کردیاں پیاں، پنجابی وسیب تے اور خیال ٹی وی تے۔ الحمدللہ خیال ٹی وی تے مونیٹائز ہو گیا، ارننگ ہو رہی لیکن نہ ہون دے برابر، کیونکہ اوتھے ویوز دا بڑا مسئلہ ہے اور ویوز بہت گھٹ آ رہے ہیں۔ لیکن پنجابی وسیب چینل وی انشاءاللہ تعالیٰ بہت جلد اپنا واچ ٹائم پورا کر کے تے جناب مونیٹائز ہون واسطے جا رہیا ہے۔ اج دے پروگرام دے اندر جناب بجھو بجھارتاں پروگرام ساڈا ہوندا ہے، لیکن اج دی براڈ دے وچ اسی جناب کچھ شعر و شاعری، کچھ تیریاں گلاں تے کچھ میریاں گلاں، ایہہ آپاں جناب شامل کرنیاں نیں۔ جتھاں تک جیہڑے دوست پاکستان دی سرزمین تے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید، تے جیہڑے پاکستان دی سرزمین توں جا رہے نیں، اوہناں نوں کہواں گے جناب اسی خدا حافظ۔ بے حد شکریہ جناب جیہڑے تشریف لے کے آئے ہو، تے جناب کمنٹ کر کے اپنے ہون دا ضرور احساس دلوانا، کیہڑی جگہ توں تے کیہڑا بندہ سانوں جناب ویکھ رہیا ہے۔ اور ابیات اج میرے کول نیں، ابیات نال جناب اسی پروگرام نوں انشاءاللہ تعالیٰ اگے لے کے چلنا ہے۔ پنجابی ابیات نیں، ابیات دے اندر بڑا وڈا فلسفہ ہوندا ہے۔ اک اگر تسی جملہ بولدے ہو، اوہدے اتے 1.5 گھنٹے، 2 گھنٹے دی تقریر کیتی جا سکدی۔ ایہدے اندر اتنا سارا فلسفہ ہوندا ہے۔ جیہڑے دوست وی مینوں سندے نیں، مینوں ویکھدے نیں، میری دعا ہے کہ اللہ پاک میرے دوستاں نوں خوش باش رکھے، ہمیشہ ہسدے رہن، وسدے رہن، دسدے رہن تے کدی کوئی اوہناں دے سامنے مصیبت پریشانی نہ آوے۔ جناب، اج میں براڈ تے ذرا جلدی آ گیا، اس واسطے شاید ہو سکدا اے کہ میرے دوست لیٹ نیں تے براڈ تے کوئی بندہ وی نہیں تشریف لے کے آ رہیا۔ جیہڑے آ رہے او، تہانوں گزارش اے کہ براڈ نوں لائک کردے جانا اور جیہڑے نویں لوک آون گے جناب، اوہ چینل نوں سبسکرائب کر لینا۔ تے روزانہ پاکستانی ٹائم دے مطابق 8:30 وجے تسی ایہہ پروگرام ویکھ رہے او، لیکن اج توں ایہہ انشاءاللہ تعالیٰ 8 وجے پاکستانی ٹائم دے مطابق میں لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ تے میں شعر وی شامل کرنے نیں، شعر وی سنو گے تے انشاءاللہ تعالیٰ لطف اندوز ہووو گے۔ اور اس توں علاوہ کافی کچھ ہون والا اے۔ جیویں کوئی دوست تشریف لے کے آؤندا اے، اک نعت دے چند شعر جناب سماعت کرو اور اپنے سینے نوں ٹھارو۔ نبی دی یاد سینے پال سوہنیا، نبی دی یاد سینے پال سوہنیا، مدینے دے نظارے بھال سوہنیا۔ نبی جانے تے چانن اے، جانن اے ہواواں، توں اوہدے نام دے ڈیوے بال سوہنیا۔ جناب، بے حد شکریہ سٹوڈیو ہیلپر۔ سٹوڈیو ہیلپر آئے نیں، آکھدے پئے نیں ہائے۔ جناب، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک او؟ ترکڑے تازے او؟ مست ڈنڈ او؟ خوش باش او؟ امید اے کہ تسی بالکل خیریت نال ہوسو۔ براڈ نوں لائک کر دینا۔ جناب، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ براڈ نوں لائک کر کے، اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، اوہدے تے وی جناب ضرور تشریف لے کے آنا۔ اوہ اردو سپیکنگ اے تے جناب اس تے انفارمیٹنگ دی ویڈیو ہوندیاں نیں، تسی انشاءاللہ تعالیٰ اوہنوں ویکھو گے۔ تے ہندی بولیں، پنجابی نہیں آتی۔ پنجابی بھائی آپ کو کیوں نہیں آتی؟ یہ ہمارا پنجابی چینل ہے۔ اگر آپ اردو سننا چاہ رہے ہیں تو اردو اپنا چینل ہے خیال ٹی وی کے نام سے۔ خیال ٹی وی یوٹیوب چینل جو ہے، اس کی عمر بھی 6 سال ہو چکی ہے اور آپ خیال ٹی وی پہ جائیں، انشاءاللہ تعالیٰ آپ کو وہاں سے بہت کچھ سیکھنے کو ملے گا۔ یہ پنجابی چینل ہے اور اس کے اوپر جتنی بھی ہم لوگ آڈینس اکٹھی کر رہے ہیں، وہ پنجابی کی کر رہے ہیں۔ انڈیا سے ہوں بھائیا۔ بالکل، آپ انڈیا سے ہیں اور انڈیا ہمارا پڑوسی ملک ہے۔ انڈیا میں تو پنجابی بولی جاتی ہے، آپ کو شاید پتہ ہے کہ نہیں، پنجابی انڈیا میں بولی جاتی ہے۔ اور یہ پنجابی چینل ہے، اس کے اوپر جتنی بھی آڈینس آئے گی وہ پنجابی کی آئے گی اور پنجابی میں ہی ہماری گفتگو ہوگی۔ اگر آپ پنجابی نہیں مطلب سمجھ سکتے تو پھر یہ آپ کے کسی کام کا چینل نہیں ہے، مطلب، کیونکہ یہاں پہ پنجابی بولی جاتی ہے اور پنجابی میں بات ہوتی ہے۔ میں آپ کی وجہ سے مطلب بات میں پنجابی نہیں ہوں۔ جناب، آپ پنجابی نہیں ہیں، وہ تو آپ کی بات ٹھیک ہے، لیکن ہم لوگ پنجابی ہیں نا۔ یہ چینل پنجابی ہے اور اس کے علاوہ ایک میرا چینل ہے، وہ اردو سپیکنگ ہے۔ اگر آپ اردو سننا چاہ رہے ہیں تو خیال ٹی وی یوٹیوب چینل پہ چلے جائیں، وہ بھی میرا چینل ہے اور وہاں پہ بھی انشاءاللہ تعالیٰ آپ کو سیکھنے کو بہت کچھ مل جائے گا۔ یہاں میں جو آتا ہوں، براڈ لے کے آتا ہوں اور یہاں پہ جو باتیں ہوتی ہیں، یہ پنجابی کی ہیں اور میری جتنی بھی آڈینس ہے، وہ ساری پنجابی آڈینس ہے اور اس لیے انہوں نے مجھے خود کہا ہوا ہے کہ آپ پنجابی میں گفتگو کیا کریں اور چینل کا نام بھی پنجابی وسیب ہے۔ اگر آپ کو لگ رہا ہے کہ پنجابی سیکھنی چاہیے، ویسے جتنی بھی دنیا میں زبانیں بولی جاتی ہیں، سب زبانوں کا واقف ہونا بے حد ضروری ہوتا ہے۔ اور پنجابی دنیا کی 9 نمبر پہ بڑی بولی جانے والی زبان ہے اور پنجابی مٹھڑی زبان ہے، بہت خوبصورت زبان ہے۔ تے جناب، پنجابی دے وچ ہی ساڈی گل بات ہونی باقی دی، اور امید ہے کہ تسی پنجابی انشاءاللہ تعالیٰ سکھ جاؤ گے۔ اگر اس براڈ تے آؤندے رہے تے پنجابی سکھن وچ تہانوں بڑی زیادہ آسانی ہو جائے گی۔ جناب، اک براڈ لائک کر دینا اور اس توں علاوہ وی خیال ٹی وی یوٹیوب چینل نوں جا کے جناب ضرور وزٹ کر لینا۔ پنجابی دے میرے کول شعر ہوندے نیں اور پنجابی دے ابیات ہوندے نیں۔ پہلا ابیات میں تہاڈی طرف بھیج رہیا، اگر سمجھ آ جاوے تے جناب لکھ کے بھیج دینا۔ سیکھو مجھے، سکھاؤ پھر مجھے پنجابی۔ بالکل جناب، ایہہ پنجابی چینل ہے۔ جدوں تسی اس براڈ تے آؤندے رہو گے، جیویں ہی دوست اس براڈ تے آؤندے نیں تے سوال و جواب دا سلسلہ شروع ہوندا ہے، بجھو بجھارتاں پروگرام شروع ہوندا ہے، تے انشاءاللہ تعالیٰ تہانوں پنجابی دے جیہڑے ورڈ نیں، جیہڑے پنجابی دے الفاظ نیں، تہانوں اوہ آون لگ جان گے اور پنجابی سکھنی چاہیدی ہے۔ اڈی جاندی سوچ نوں جے میں روک لواں، ممکن ہے ابیات مکمل ہو جاوے۔ جناب، ابیات میں اگلا شعر پیش کرنا چاہ رہیا۔ بے حد شکریہ ہیلپر جناب سٹوڈیو ہیلپر، یہی آپ کا نام ہے نا، سٹوڈیو ہیلپر؟ آپ کا بے حد شکریہ، آپ میری براڈ پہ ہیں اور پنجابی اور ہمارا جو ہے نا، یہ نہیں مل رہا، زبان نہیں ہماری مل رہی، تو پنجابی کا یہ چینل ہے، یہاں پہ پنجابی بولی جائے گی۔ اردو کا میرا اور چینل ہے خیال ٹی وی کے نام سے، KHYAL TV۔ کی نام تسی دسیا؟ انید۔ اچھا خیر، جتنے کہ باقی دے لوگ جیہڑے تشریف فرما ہوئے ہو جناب، اک بجھارت، اپنا ابیات سنو تے جناب اپنے سینے روشن کر لو کہ جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، جنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ ایہہ جناب ابیات نیں اور پنجابی دے ابیات نیں، تے بہت زیادہ لاجک ہوندا اے، ایہنوں جناب سمجھن دی ضرور کوشش کرنی اے۔ اور پہلی گل تاں ایہو سوچن والی اے، مقصد کی اے ساڈا ایتھے آون دا؟ بالکل جناب، کدی بیٹھ کے کلے سوچنا کہ اسی اس دنیا تے کیوں آئے آں؟ صرف کھاون پیون واسطے آئے آں، کھا پی کے سمن واسطے آئے آں، اس توں علاوہ ساڈا کی مقصد اے دنیا تے آون دا؟ ابیات دا مطلب ایہہ اے کہ پہلی گل تے ایہو سوچن والی اے کہ مقصد کی اے ساڈا ایتھے آون دا۔ جناب، بے پناہ شکریہ تہاڈا جیہڑے براڈ تے تشریف فرما ہو رہے ہو۔ تے ابیات ہوندے نیں ایتھے، انید اگروال نام اے۔ بہرحال، تسی انڈیا توں ہو، میں پاکستان توں، اور انڈیا تے پاکستان دا سفر پتہ کتنا اے؟ اگر مینوں ہن موٹر سائیکل دے دتی جاوے تے میں 3 گھنٹے دے وچ انڈیا چلا جاواں گا۔ مطلب اتنے آپاں پڑوسی آں، اڑوس پڑوس آپاں رہن والے بندے آں۔ انڈیا اتنا دور ساڈے کول نہیں اے، صرف وچ دیوار دا پردہ اے، ورنہ انڈیا دے وچ روزانہ بندہ ہو کے آ سکدا اے واپس۔ اتنا کو دور اسی جناب، انڈیا توں، بارڈر توں اسی اتنا کو دور آں۔ انڈیا توں روزانہ اک دن دے وچ اک چکر لا کے بندہ آ سکدا اے واپس۔ بہرحال، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے ہو، بڑا چنگا لگا۔ تے براڈ لائک کر دینا، جتنے کہ احباب تشریف لے رہے ساریاں نوں ویلکم، جی آیاں نوں، خوش آمدید۔ تے جناب، تسی پروگرام سندے پئے ہو پنجابی وسیب، پنجابی وسیب توں پروگرام بجھو بجھارتاں۔ اسی جناب کچھ بجھارتاں وی تہاڈے کول بجھوانیاں نیں۔ اور پہلی بجھارت میں تہاڈی سماعت دی نذر کر دینا، اگر تسی ایہدا جواب دے سکو۔ تے جناب، پہلی بجھارت اے ساڈی کہ اچے ٹبے ماسی وسے، مینوں ویکھ کے کھڑ کھڑ ہسے۔ جناب، اس طریقے دی بجھارتاں ہوندیاں نیں، ساڈی پنجابی ثقافت اے، پنجابی جیہڑی گلاں باتاں نیں، اوہ اسی جناب اوہنوں دہرائینے آں، تاکہ ساڈے کچھ پنجابی جیہڑے نیں، اوہ الفاظ مردے جا رہے نیں، تے اسی اوہناں نوں زندہ رکھن دی کوشش کر رہے آں۔ بہرحال، تہاڈی مہربانی جیہڑے تشریف لے کے آ رہے ہو، اور جیہڑے نہیں آ رہے ہو، جناب، تہاڈی وی مہربانی۔ اس توں علاوہ اپنا جیہڑا دوسرا چینل اے، اوہنوں جا کے ضرور وزٹ کر لینا۔ ایویں تھوڑی دیر توں بعد انشاءاللہ تعالیٰ ایتھے اس براڈ تے رش پے جائے گا۔ رش کیوں پے جائے گا کہ پہلے میں پروگرام لے کے آؤنا ہوناں 8:30 وجے پاکستانی ٹائم دے مطابق، تے اج میں آ گیا 8 وجے، ٹھیک اے۔ اس واسطے جناب تھوڑی دیر توں بعد میرے جیہڑے دوست نیں، جیہڑے ویور نیں، پکے ویور جیہڑے آؤندے نیں، روزانہ پروگرام نوں سندے نیں، اوہ جناب اجے تک میری براڈ تے اک وی نہیں آیا۔ تے انشاءاللہ تعالیٰ مینوں امید اے کہ ضرور تشریف لے کے آن گے۔ اوہناں دی میں راہواں اڈیک رہیا بیٹھا جناب۔ تے تسی جیہڑے دوست تشریف لے کے آ رہے ہو جناب، ضرور دسنا تسی کیہڑی کیہڑی جگہ توں مینوں ویکھ رہے ہو اور کیہڑی کیہڑی جگہ توں جناب، کیہڑا دوست کیہڑی جگہ تشریف لے کے آیا۔ جتنے کہ آ رہے ہو، براڈ لائک کر دیو جناب۔ لائک کرن نال کوئی وی نقصان نہیں ہونا، تہاڈے بھائی دا فائدہ ہو جانا اور کسے دا فائدہ کرنا وی چاہیدا اے۔ براڈ لائک کر دیو، تہاڈا بے پناہ شکریہ۔ جتنے کہ احباب آ رہے ہو، براڈ ویکھ کے تے جناب جا رہے ہو، کی ویکھنا چاہندے ہو؟ نیٹ توں کی لبھدے پھردے ہو؟ حقیقت دسنا، نیٹ توں کی لبھدے پھردے ہو؟ جناب، اس طریقے دیاں گلاں باتاں جیہڑیاں نیں، ایہہ نیٹ توں ایہہ شاید گھٹ ہی ہون، کیونکہ نیٹ تے ہور کافی کچھ اے جیہڑا تہاڈے مطلب دا اے اور تسی ڈھونڈدے پھردے ہو۔ اسی سادہ جیہے بندے آں جی، پنجابی بولن والے، ایتھے بیٹھ کے اسی روزانہ اپنے پیار محبتاں سانجھیاں کری دیاں نیں۔ میرے ہنے دوست تھوڑی دیر توں بعد آ جانے نیں اور ساڈیاں گلاں باتاں پیار دیاں، محبت دیاں، کوئی ہڈ بیتیاں، کوئی جگ بیتیاں شروع ہو جانیاں نیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے۔ اللہ کریم تہانوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ اچھا۔ میرے آقا، ہاں، وہ جی جینی بیکار حیاتی۔ اللہ اکبر۔